کر کے اج پراواں دے نال صدیاں گزر گئیاں نے بلانا پسند نہیں کردا اپنی نال جمن والے ماں باپ نو اف نہیں کہنا لیکن نبی پاک دا نوکراں دے نال کیسا سلوک ہے حضرت انس فرماندے نے کدی نبی پاک نے مینوں اف تک نہیں کہا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کیویں اف کہندے پیاریو نبی پاک دا اخلاق اس قدر اونچا ہے تو تے میں بھی ایسا اخلاق اپنائیے ایسا اخلاق نہ ہوئے جڑا بندہ تیرے میرے کول آ جائے آ کے گل کرے یار میں زندگی بھر اس بندے کو نہیں جانا بھئی کیوں نہیں جانا یار میں کی کرنا ہے او دے کھانے آنو میں کی کرنا ہے او دیاں دولتاں تے گڑیاں نو او دیاں چدراہٹاں نو او دیاں ضلعی کونسلاں نو او دی ایم پی ایم این اے نو میں کی کرنا ہے یار او تے بندہ سدھے منہ سلام ہی نہیں لیندا او تے سدھے منہ بولدا نہیں پیارے او چاندے ہو کر وس جان کران دے اندر اخلاق دا درس دیجئے اگر چاندے ہو اے مسجداں آباد ہو جان اس مسجد دے اندر اخلاق دا درس دیجئے ہر بندہ پاؤں نال پاؤں جوڑ کے کھڑا ہوئے پانچ نمازاں کا دے واسطے رب نے فرض کیتیاں نے نبی پاک دی سنت دے مطابق نبی پاک نے کیوں دسیاں نے تاکہ سارے دے سارے مسجد اندر کٹھے ہو کے ہر قسم دا دکھ تے سکھ پھول لین پر ایتھے ساڈی حالت اللہ میری توبہ میں ایک نماز تو لیٹ ہویا مسبوق سا اپنے اتھے مسجد دے اندر نماز پڑھنے واسطے ذرا لیٹ ہو گیا پیچھے گیا وضو کیتا ہے وضو کرن تو بعد میرے نال ایک دو ساتھی سی میں کیا کھڑے ہو جاؤ کہنے لگا میں آپ وجی تے کھڑا نہیں ہونا میں کہا بھئی کیوں نہیں کھڑا ہونا کہندا تینوں پتہ نہیں لگے سور کھڑا ہے او جاندا ہے سور کنوں کے آئے تینوں کدی حیا نہیں آیا کہ ایویں بچے دی عزت نو پمال کر دینا ہے یار چنگی پلی داڑھی دی سنت نبی پاک دی چہرے تے سجائیے اپنی زبان چو ایسے ایسے جملے کہہ کے پرے پنچایتاں دے اندر اپنے بھراواں تے اپنے مسلمان بھائیاں نو گرانا نبی پاک نے فرمایا بیت اللہ دے سامنے کھڑے نے فرمایا بیت اللہ تیری عظمت بڑی ہے جان دے ہو بیت اللہ دی عظمت تے شان کنی ہے جدے وال ساری امت مسلمہ چہرہ کر کے رخ کر کے نماز پڑھ دیئے اس تو بغیر نماز دی قبولیت نہیں جے ہو سکتی رب دی عدالت دے بارگاہ دے اندر اگلی بات سننا جی او بیت اللہ ہے جدی طرف منہ کر کے تھکنا منائے آپ نے فرمایا بیت اللہ تیری عظمت بڑی ہے تیری شان بڑی ہے تیرا مقام بڑا ہے لیکن میرا مومن بندہ میرا مومن امتی مسلمان امتی او دے نالو ود کے تیری شان نہیں تیرے نالو زیادہ ہے تے ایک مسلمان دی عظمت تے شان ہے یار تینوں کدی حیا نہیں آیا ایویں گلاں دے اندر کسے دی بےزتی کر دینا ہے کہندا ہے آفت جی تانوں نہیں پتا لاگے سور کھڑا ہے میں دے لاگے نہیں کھڑا ہونا میرا مرن جینے دے نال ختم ہے یار کادے مرن جینے جدو جنازے اٹھ جان گے اللہ دی قسمیں اے جسم بھی تیرے نال وفا نہیں کرے گا کیڑیاں گلاں تے مان کر کے اج پراواں دے نال صدیاں گزر گئیاں نے بلانا پسند نہیں کردا اپنیاں نال جمن والیاں پینا دے نال دلاں اندر سالاں دے سال گزر گئے نے غصے رکھے ہوئے نے یار کسے دی گل تے بےزتی نہ کریا کر گل تے نہ رلایا کر جاندا ہے میرے پاک پیغمبر دا اخلاق اس اخلاق دی برکت دے نال پوری دنیا تے دین پھیلے ہے اخلاق دی برکت دے نال پوری دنیا تے اسلام پھیلے ہے روایت صحیح البخاری